أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 24واں پارہ سپارے دا رکوع 19واں، سورت دا نام سورہ حامیم سجدہ، سورت دا رکوع 5واں۔ انساناں دیاں طبیعتاں ایک دوسرے تو اللہ نے مختلف بنائیاں نے۔ بعض لوگ تنگ مزاج، درست لہجہ، سخت زبان دے حامل ہوندے نے۔ کچھ لوگ نرم خو، نرم مزاج اور خوش مزاج اور خوش طبع ہوندے نے۔ اے دے اندر اصل چ انساناں دے اپنے بس بھی کچھ نہیں، طبیعتاں رب نے بنائیاں نے۔ اسلام نے ایز اے مذہب سانو جو تعلیم دیتی ہے وہ ہے نرمی دی تعلیم۔ نرمی اختیار کرو، سختی تو بچو، نرمی اختیار کرو۔ اور یہ تعلیم و تربیت کرنے والی ہستی جنہ دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ دی ذات پاک نو دیکھیے، آپ دی سیرت و کردار نو دیکھیے تے میرے مصطفیٰ نالوں خوش مزاج تے نرم مزاج کائنات اندر ہے ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام نرم طبیعت دے حامل،
نرم مزاج دے حامل، اسلام بھی سانو اس سے ہی نرمی دا سبق اور درس دیندا ہے۔ تو میں اس حوالے نال اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر کہ نرمی دی اہمیت کی ہے، اسلام اندر نرمی دی اہمیت کی ہے، او دے فوائد کی نے، سختی کی ہے تے او دے نقصانات کی نے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اور نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے فرامین گرامی دے اندر ایدی اہمیت دا، بلکہ خود اپنے عمل تو نبی علیہ السلام نے ایدی اہمیت نو اجاگر فرمایا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن پاک دے الفاظ دے مختلف مقامات تو ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کریا دے۔ رب العالمین اہل ایمان نو مخاطب نے پہلا ایک مسئلہ سمجھایا، ذرا غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم۔ پہلا مسئلہ سمجھایا وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ، اچھائی تے برائی اے دو میں برابر۔ یہ تے عام سادہ، یہ دے واسطے بڑے کوئی لیکچرار ہونا ضروری نہیں تے بڑا پڑھیا لکھے آتے دنا تے عقل مند تے سیانہ ہونا بھی ضروری نہیں۔ یہ دے واسطے یہ بھی ضروری نہیں ایم اے پاس ہوئے، بی اے پاس ہوئے اور جناب وہ فلانا علم پڑھیا ہوئے، صرف پڑھیا ہوئے، نحو پڑھیا ہوئے، حدیث پڑھیا ہوئے، بخاری پڑھیا ہوئے تے پھر ہی اس گل دی سمجھ آؤندی ہے۔ بڑا سادہ جے الفاظ تے بڑی سادہ جی گل ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ، اچھائی تے برائی دوویں برابر، اچھائی تے برائی دوویں برابر نہیں۔ نال فرمایا ادفع بالتی هي احسن، محبوب تربیت کرو اپنی امت دی۔ اور میں کہا کرنا کہ قرآن نازل ہوندا نبی پاک علیہ السلام دے قلب انور و اطہر و اعلیٰ تے، قرآن نبی پاک تے نازل ہوندا لیکن او دے اندر سبق تے درس تے پیغام اللہ نے امت واسطے رکھیا، ساڈے تواڈے واسطے رکھیا۔ اللہ ذوالجلال فرماندے نے ادفع بالتی هي احسن، اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے برائی نو اچھائی نال ٹال دینا چاہیے۔ تے جے تسی انج کرو نا، مثال دے طور تے کوئی بندہ تواڈے تے سختی کر دے، تسی او دا جواب نرمی نال دیندے ہو۔ کوئی تواڈوں گل کر دے تلخی نال، تسی اونوں جواب محبت نال دیندے ہو۔ او سختی کر دے، تسی نرمی کر دے ہو۔ تے یا اللہ پھر ہوئے گا کی؟ اللہ فرماندے نے فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ اگر اے طریقہ تے اے رستہ اختیار کرو تے پھر تسی ویکھو گے وہ آپس دیاں دشمنیاں اللہ محبتاں وچ بدل دیں گے۔
آپس دیاں دشمنیاں آپس دے اختلافات اللہ نرمی دی وجہ تو محبت دی اندر تبدیل فرما دیں گے ادفع باللتی ہے یا احسن اور نرمی دے متعلق قرآن پاک دا ایک اور مقام سن والا دے رب العالمین نے اپنے بڑے پیارے نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام نو آرڈر فرمایا پیچھے ساری گل اللہ نے یاد کروا کے نا اے میرے پیارے موسیٰ نبی جی رب جی کی آرڈر ہے اللہ ذوالجلال فرما دے نے او جدو تساں تہاڈی والدہ نے پانی دے اندر روڑیا تے بہن تہاڈی نال جا رہی سی تے سارا منظر ویندی سی پئی تے پھر واپس رب العالمین نے فرعون دے دربار تے محلات چوں واپس تہاڈی ماں دی گود تک تہانوں پہنچایا یہ ساریاں گلاں یاد کرا کے تے ہن رب العالمین فرما رہے نے اللہ ذوالجلال فرماندے نے اذهب انت واخوک اذهب انت واخوک بآیاتی اللہ ذوالجلال نے ہن نبوتاں نال رسالتاں نال مالا مال فرما دیتا ان کو لاہ نبوت جناب موسیٰ علیہ السلام دے سر پاک تے رکھ دیتا تے نال آرڈر فرمایا اللہ فرماندے نے اذهب انت واخوک بآیاتی وَلَا تَنْيَا فِي ذِكْرِي اذْهَبَا إِلَى فِرْعَوْنَ إِنَّهُ طَغَىٰ آگے کیے فَقُولَا لَهُ سپارہ سولوے تے سورت دا نام ہے سورت طٰہٰ آندے نے فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا لَعَلَّهُ يَتَذَكَّرُ أَوْ يَخْشَىٰ اے میرے پیارے موسیٰ جی رب جی کی آرڈر فرمایا انج کرو اذهبا الى فرعون انه طغى دوویں پرا حضرت موسیٰ علیہ السلام نے نا پرانو رب کولو منگ کے نبوت لے کے دیتی ایویں آندے نے پرا پراواں دے شریک ہوندے نے وہ شریک نہیں ہوندے پرا پراواں دیاں باواں ہوندے نے پتہ دے جناب موسیٰ نے فرمایا سی رب شرح لی صدری وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ اللہ میرے ماں جمے پر ہارون میرا ساتھی بنا دے یعنی جناب موسیٰ علیہ السلام اللہ کو لو سفارش بھی کی تھی نبوت دے حالانکہ رب العالمین دا اپنا نظام ہے تے اللہ ذوالجلال فرما رہے نے اذهبا الى فرعون انه طغى دوویں پرا فرعون وال جاؤ جا کے انہوں ساڈا پیغام سناؤ جا کے انہوں میری توحید دا سبق سناؤ جا کے میری وحدانیت دا عہدے تک پیغام پہنچاؤ کیوں انہو طغى وہ بڑا ہی سرکش ہو گیا حکومت آسان دیتی ہے اقتدار آسان دیتا ہے دنیا دیا عزتاں آسان دیتیاں نے دنیا دے سیم و زر نال مالا مال آسان کیتا ہے انہو طغى
سرکش ایڈا بڑا ہو گیا ساڈے مقابلے وچ ہی اپنے آپ نو رب کہلانا شروع کر دیتا سو اللہ اللہ آنا ربکم الاعلی دا دعوے دار بن گیا تے پیاریو جاؤ ذرا انہوں میرا پیغام سناؤ تے جا کے کرنا کی ہے سختی نہیں کرنی سختی اے قرآن دا اعلان تے فیصلہ اللہ فرماندے نے فقولا لہو قولا لینا لعلہ یتذکر او یخشی آرام نال نرمی نال واز کرے آجے ہو سکتا ہے او دے دل وچ اللہ دا ڈر ہی پیدا ہو جائے ہن بعض اوقات ایسا ہوتا ہے کوئی بندہ بے شک غلط ہی ہوئے 100% غلط ہوئے تے تسی جا کے انہوں سمجھانا چاہتے ہو ڈاڈے لفظاں نال حیا کر شرم کر عقل نہیں ہوندی حیا نہیں ہوندی اے گناہ کرنا پیا وہ آکھے گا خصماں نو کھا کھڑا ہو کے میرا مسئلہ ہے یا میرے رب دا مسئلہ ہے کوئی طریقہ سمجھان دا تے جا کے او دے نال پیار نال محبت نال پائی جان تواڈے کولوں غلطی ہو رہی ہے یا مینوں محسوس ہو رہا ہے تے جدو نرمی تے محبت نہ گل کرو گے ہو سکتا ہے اللہ دے دل نو نرم کر کے ہدایت دا رستہ عطا فرما دے اے میرے پیارے موسیٰ فرعون وال جاؤ دوویں پر آ جاؤ تے جا کے انہوں میرا پیغام سناؤ قولا لینا لعلہ یتذکر او یخشی نرمی نال جا کے گل سمجھایا جے ہو سکتا ہے او دے دل وچ اللہ دا ڈر ہی پیدا ہو جائے میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے ایک اور مقام تے جناب لقمان علیہ السلام بعض آندے نے نبی سن بعض آندے نے نبی نہیں سن ویسے اللہ دے ولی سن تے جناب لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحتاں فرما رہے ہیں انہاں تو ایک نصیحت واقصد فی مشیک واغضض من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر اے میرے پیارے بیٹے جی ابا جی کی آرڈر ہے واقصد فی مشیک آرام نال چلیا کر سکون دی چال چلیا کر آکڑ کے نہیں فخر نال نہیں تکبر نال نہیں غرور تے گمانڈ نال نہیں سینہ تان کے نہیں گردن اکڑا کے نہیں واقصد فی مشیک آہستہ چلنا ہے آرام دی چال چلنا ہے اگے کیے واغضض من صوتک تے سونیا اپنی زبان وچ نرمی پیدا کرنی ہے آرام نال گل کرنی ہے ایویں نہیں اچھل اچھل کے پہنا تے اگلے دے گل پہن نو آنا ہے کئی بڑے آرام نال بھی گل کرن تے انج لگدا ہے گل پہن نو آن ڈے نے لڑائی کرن ڈے نے واقصد فی مشیک واغضض من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر ایک دن میرے تے تھوڑے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا یہودیاں دا ایک وفد آیا نبی علیہ السلام دیکھو آکے نا اور اے ایڈی گندی نسل تے گندی قوم ہے پہلے دن تو اسلام دے دشمن آج تک اسلام دی دشمنی اندر
اور پہلا بھی انہاں کولو خیر دی امید تے توقع نہیں سی تے آئندہ بھی انہاں کو خیر دی توقع رکھی جا سکتی نبی علیہ السلام نے فرمایا تواڈے دوست نہیں ہو سکتے قرآن نے کہا تواڈے دوست نہیں ہو سکتے انہاں آ کے نہ نبی علیہ السلام نو کہن لگے السلام علیکم نعوذ باللہ یہ دا معنی ہے سانو بھی عام حالات دے اندر اینا الفاظ اندر بڑی احتیاط کرن دی ضرورت ہے ایک ادھے لفظ نال معنی تبدیل ہو جاندہ ہے السلام علیکم دا معنی ہے تواڈے تے میرے والوں سلامتی ہوئے اللہ دی سلامتی ہوئے السلام علیکم دا معنی ہے تواڈے تے موت واقعہ ہوئے استغفر ماں جی عائشہ سبحان اللہ میاں بیوی ایسا عظیم جوڑا بھی کائنات اندر ہے ہی کوئی بڑا غصہ چڑھے عربی لوگ سن جان دے سن ماں جی فرما دیا نے وعلیکم السلام ولعنت اللہ تواڈے تے موت ہوئے تے تواڈے تے لعنت ہوئے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ نرمی کرنی چاہیے کی کرنا چاہیے نرمی کرنی چاہیے حضور تانوں پتہ نہیں لگا انہاں کی بکواس کیتی ہے انہاں آکھیا السلام علیکم تواڈے تے موت واقعہ ہوئے تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام اے تے نبی پاک دیاں خوبیاں تو خوبی ہے الفاظ مختصر ہوندے تے معنی بڑا لمبا چوڑا ہوندا مختصر الفاظ جنہوں آندے نا کوسے چ دریا بند کر دینا میرے آقا فرماندے نے ایشا میں جو جواب دے دیتا سی انہاں آکھیا السلام علیکم میں آکھیا وعلیکم جو مینوں کہن دے ہو آپ ہی ہو وعلیکم الفاظ بھی نرم لڑائی والے بھی نہیں جھگڑے والے بھی نہیں الفاظ بھی نرم نے تے کام بھی پورا کر گئے الفاظ بھی نرم نے کام بھی پورا کر گیا نے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نرمی دا لوگاں نو سبق دیتا نرمی دا لوگاں نو پیغام دیتا نرمی دی طرف لوگاں دی رہنمائی فرمائی تے اے نہیں کہ لوگاں نو ہی آکھیا نرمی اختیار کریا کرو تے آپ اپنے کردار تو محبوب نے ثابت نہ کیتا ہوئے اے تے میرے مصطفیٰ علیہ السلام دا عام دنیا دے لیڈراں نالوں فرق ہے عام ساڈے دنیاوی لیڈر انہاں دے گھر دی بات کوئی اور ہے انہاں دے بازار دی بات کوئی اور ہے انہاں دے دفتر دی زبان کوئی اور ہے انہاں دے اخبار دا بیان کچھ اور ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرق ہے کہ مصطفیٰ جو گھر وچ فرما رہے ہیں وہی بازار دی اندر فرما رہے ہیں اور جیڑا لوگاں نو سبق دے رہے ہیں پیارے پیغمبر پہلا اپنے عمل تو ثابت کر کے دکھا رہے ہیں اب فرق ہے نبی علیہ الصلوۃ والسلام دا آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام آپ نرمی دا امت نو سبق دیتا تے نبی پاک نے اپنے عمل تے کردار تو پہلا آپ ثابت کر کے دکھایا ایک یہودی سی بہت بڑا عالم دین زید بن شاہ دا نام ہے نبی علیہ السلام دے قریب قریب ہو رہا سی صحابہ نو بھی نہیں سی پتا بھی یہ بندہ کون ہے ایک دن نہ کوئی لوگ سوالی بن کے آئے کہنے لگے حضرت حالات بڑے پریشان کون نے ہاتھ بڑا تنگ ہے پریشانی بڑی ہے ساڑھے نہ کو خدمت کرو تعاون فرماؤ کو بیت المال چو دیو سانو نبی علیہ السلام نے پتہ کروایا تے پتہ لگا جی بیت المال تے ایس ویلے کوئی شے ہی نہیں نبی علیہ السلام فرماندے نے ایس وقت بیت المال تے شے کوئی نہیں میں کتھوں تواڈے نال تعاون کراں اے
یہ جڑا یہودی زید نامی ہے نا، یہ نبی علیہ السلام دے کول سی، کہن لگا انج کرو میرے کول ادھار لے لو تے پیسے ادھار لے کے انہاں نو تسی دینا چاہتے ہو تے دے دیو، تے فلانے باغ دیاں کھجوراں جدو پکن گیاں اینیاں کھجوراں مینوں دے دیا۔ نبی علیہ السلام فرماندے نے باغ دی قید نہ لا تے ان جے بھی پیسے دے دے تے جڑیاں او دے بدلے کھجوراں طے ہون گیاں اسی تینوں دے دیا۔ طے ہو گئے، پیسے لے کے نبی علیہ السلام نے انہوں دی خدمت فرمائی۔ آمنہ دے لال علیہ السلام ایک دن ایک جنازے دے اندر تشریف لے کے گیا، نال صحابہ صدیق و فاروق بھی نے، تے اے جڑا زید نامی یہودی سی نا اگے بڑھیا، این میرے پاک پیغمبر دے گال پاک چ کپڑا پایا، کہنے لگا میریاں کھجوراں تے واپس کر۔ ایڈا بے ادبی تے گستاخی والا انداز، تے بالدی تے جنوں آدھے نہ تیل پایا، پہلے تے کہنے لگا میریاں کھجوراں واپس کرو، تے نال ہی آندہ مینوں اگے ہی پتا سی تو پیو دادے تو ہی انج دے، نعوذ باللہ تسی شاید نہیں لیندے ہو تے واپس کرن دا نا ہی نہیں جے لیندے، جدے کولو ادھار لیا واپس نہیں کیتا، جدے کولو قرض لیا واپس نہیں کیتا۔ ہائے ہائے، صحابی رسول آندے نے میری نظر عمر تے پئی تے عمر دا چہرہ غصے نال سرخ ہو رہا ہے، فرمان لگے گستاخا، اگر مینوں مصطفیٰ علیہ السلام دا پاس نہ ہوندا تے ہونوں تیری تون محبوب دے قدماں چ پئی ہونی سی، میں تے نبی پاک دی وجہ تو خاموش ہوں، حضور اجازت دیو میں دی گردن اڑا دیا۔ سبحان اللہ سبحان اللہ، نبی گر ہو تو ایسا ہو، پیغمبر ہو تو ایسا۔ نبی علیہ السلام فرماندے نے عمر ماڑا کیتے، حضور تسی او دی بکواس نہیں سن رہے؟ آقا فرماندے نے عمر تینوں چاہیدا سی مینوں آکھیاں کہ جناب ادھار لئیے تے وقت نہ واپس کریدا، تے انہوں کہنا چاہیدا سی اجے تیرے پیسے دین دا ٹائم ہی نہیں آیا، وعدہ ہی نہیں آیا، تے تینوں ایڈی جلدی سوال نہیں سی کرنا چاہیدا۔ ہن انج کر جا بیت المال چ جا کے نا انہوں کھجوراں دے جڑیاں ادنا وعدہ کیتا ہے، تے نال انج کر کوئی 20-25 کلو کھجوراں ود دے دیں۔ ایک گل نا حضرت عمر نو ہولی جی آکھی کانے چ بھی تھوڑی کھجوراں ذرا ود دے دی، حضرت عمر گئے نال انہوں لے لیا، کھجوراں دیتیاں تولیاں تے نال کچھ اضافی کھجوراں دے دیتیاں، کہنے لگا عمر اے کھجوراں میریاں تے پوریاں ہو گئی نے، اضافی کھجوراں کا دیا نے؟ کہنے لگے نبی پاک علیہ السلام نے فرمایا سے اینیاں کو کھجوراں انہوں اضافی دے دیو، کیوں انہوں تڑیاں جلائیاں نہیں، سبحان، تھوڑیاں جنیاں کھجوراں ود دے دیں۔ عمر تو سخت الفاظ استعمال کیتے نے، ایک کہنے لگا عمر منوں سیانے میں کون؟ فرمان لگے نہیں میں نہیں پہچانے، کہنے لگا میں فلاں زید بن سانہ یہودیاں دا بہت بڑا عالم دین۔ حضرت عمر فرماتے نے اوہی جڑا یہودیاں دا بڑا بڑا عالم؟ کہنے لگا ہاں، تے کہنے لگے تو انج دی بدتمیزی نبی پاک نال کیوں کیتی ہے؟ کہنے لگا اصل وچ گل اے میں پہلیاں اپنیاں ساریاں کتاباں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نشانیاں پڑھیاں نے، اے عمر باقی تے ساریاں نشانیاں میں نبی پاک وچ پوریاں ویکھ لیاں نے، اے نشانی رہ گئی سی کہ او دا صبر تے تحمل تے او دی نرمی، دشمن تے مخالف اگر غصہ بھی دلائے گا تے او دا صبر تے تحمل غصے تے غالب ہوئے گا۔ اے عمر ایک نشانی رہ گئی سی، آج او بھی پوری ہو گئی ہے، اشہد اللہ الہ الا اللہ۔ میرے آقا
آقا علیہ السلام دے کول آیا، کلمہ پڑھیا، دائرہ اسلام دے اندر داخل ہو جاندا تے عرض کردا سونیو ہن کھجوراں بھی تہاڈیاں تے کھجوراں والا بھی تہاڈا ہی ہے، ہن کھجوراں بھی تہاڈیاں کھجوراں والا بھی تہاڈا۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں محبوب سونیو نرمی پیدا کرنی چاہیے، نرمی نال محبت نال پیار نال لوگاں نال پیش آنا چاہیے۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں، اس واسطے اللہ ذوالجلال فرما رہے ہیں ادفع باللتی ہے یا احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ حدیث پاک اندر موجود ہے من تواضع، جیڑا بندہ عاجزی اختیار کر جائے، نرمی اختیار کر جائے، رفعہ اللہ، اللہ انہوں اچھیاں کر دیندے نے۔ بلکہ ایک روایت چاہتا ہے جتھے تیرا حق ہے، پتہ تینوں کہ حق میرا ہے، 100% درست گل ہے کہ حق تیرا ہے، تے حق ہون دے باوجود لڑائی چھڑ دے، جھگڑا چھڑ دے، اختلاف چھڑ دے، چپ کر رہو، میں محمد جنت دے محل دی ضمانت دے رہے۔ کوئی ایڈا بڑا حوصلہ کرے تے صحیح، اسی تے نکیاں نکیاں چیزاں تے مارن تے تب جانے ہیں، معمولی معمولی چیزاں تے ایک دوسرے دے گریبان تک پہنچ جانے ہیں، معمولی معمولی۔ اچھا اگلی گل بھی کہ ہر جگہ ہی نہیں چکی جانا، ہر جگہ ہی نرمی نہیں، کتے سختی بھی کرنی پیندی۔ اے نہیں کہ دشمن سامنے آیا تو دوسرا کو ٹھیک ہے سرکار ہوں بس ساڈے والوں نرمی ہے، نہیں۔ نبی علیہ السلام جدو عمرہ قضا ادا کرنے واسطے تشریف لے آئے نا تے مکے چ خبر مشہور ہو گئی کہ اے جن محمد دے ساتھی نے نا صلی اللہ علیہ وسلم مدینے گیا نے تے مدینے دے بخار نے پلے ہی کچھ نہیں رہن دیتا، کمزور ہو گیا نے۔ نبی علیہ السلام نے فرمایا بیت اللہ دا طواف کر دیا، جڑے پہلے 3 چکر نے نا اور رمل کرنا ہے۔ رمل کی ہے اینج ذرا ٹورنا، سینہ تان کے تے تھوڑا جا جی میں ڈاڈی چال ہوندی ہے تالی والی، اونج دی چال ٹور نال ٹرنا ہے تاکہ دشمن نو پتہ لگے کمزور نہیں اے تگڑے ہی نے۔ دشمن دے سامنے نرمی نہیں کرنی، ہر جگہ نرمی نہیں، دشمن دے سامنے سینہ تان ہے، ہر جگہ نرمی کام بھی نہیں کرتی۔ بعض اوقات نرمی دے نقصانات بھی ہوندے نے، یہ بھی مانا نہیں کہ دشمن تہاڈے سر تے آ جائے تے تسی نرمی اختیار کر دے رہو۔ کسے ویلے دشمن نو سبق سکھانا پیندا ہے، سکھانا چاہیے، کسے ویلے اپنے کملے انہاں نو بھی سبق سکھانا پیندا ہے۔ ساڈے ہمسایہ ملک ہے اسلامی ملک ہے، اللہ انہاں نو سمجھ تے ہدایت عطا فرمائے۔ سیانے آندے نے احسان بھی او دے تے کرو، کوئی نسل ویکھ کے نسلی تے احسان کرو۔ اور کملیو 40 سال تک پاکستان دی عوام تے پاکستان دیاں حکومتاں 40 سال تک تہاڈے نخرے ویکھے، تہانوں کاروبار دیتے،
رہن واسطے مکان دیتے تے 40 سال دا نتیجہ تے صلہ اے دیتا جے کہ دشمن ملک انڈیا دی گود وچ بہ کے تے پاکستان دے خلاف محاذ آرائی شروع کر دیتی ہے. کم از کم کسے گل نو سوچ دے, کسے گل نو وین دے. 40 سال تواڈے نخرے اٹھان والے تانوں کھان پین نو تے لباس مہیا کرن والے اج دشمن دی زبان بول دے ہو تے اج دشمن دے نال مل کے پاکستان دے خلاف سازشاں کر دے ہو. کدی کدی نرمی نہیں بلکہ سختی بھی کرنی چاہیے, کرنی پہندی ہے. اور افسوس انہاں نادان دوستاں تے کہ ناداں سجدے میں گر گئے جب وقت قیام آیا. ضرورت سی کہ اس وقت پاکستان دی افواج دے کندھے نال کندھا لا کے کھڑے ہوندے, پاکستان دی افواج دے نال مل کے دشمن نو یہ پیغام دیندے کہ ساڈے ذاتی اختلاف, ساڈے جماعتی اختلاف, ساڈے سیاسی اختلاف اپنی جگہ نے, لیکن اسی ملک دے دفاع واسطے اپنے پاک فوج دے جواناں دے کندھے نال کندھا لا کے کھڑے ہاں. اور آفرین انہاں لوگاں دے کہ راتاں نو تسی ستے ہوندے ہو, اے سرحداں تے پہرے دار بن کے کھڑے ہوندے. میں ایک کلپ مینوں کسی دوست نے دکھایا, ایک نوجوان گھروں الوداع ہو رہے ہے تے کوئی 2 سال دی بچی انج لت نہ چمٹی ہے تے باپ نو گھروں نہیں جان دے رہی تے اگلے دن باپ دی لاش کار آ گئی. انہاں دے بچے بھی نے, انہاں دیاں اولاداں بھی نے, آرام تے سکون دا انہاں نو بھی ضرورت ہے. لیکن تیرے ملک دی خاطر, تیرے ملک دے دفاع دی خاطر, اپنی عوام دی خاطر محاذاں تے بارڈراں تے پہرے دار بن کے کھڑے تے اپنیاں جاناں دے رہے نے ملک و ملت واسطے. چاہیے سی انہاں دی کنڈ تے کھڑے ہوندے, اساں ملک دے وچوں انہاں دے خلاف او کردار ادا کیتا جڑا دشمن کردا ہے. اسلام دی اجازت ہی نہیں دیندا. اسلامی حکومت جیسی تیسی بھی ہوئے کلمہ پڑھنے والے اور دے خلاف خروج دی اجازت ہی نہیں. چھے جائے کہ عوام الناس نو ایسا جذباتی تے جوشیلا بنا دیتا جائے کہ آپ ہے نہیں یا گاہک ہے نہیں. ایسی علماء کرام میں رب دا واسطہ دے کے تو آنو کہاں گا, اہل سنت دے اندر بڑے بڑے جید علماء کرام نے, بڑے بڑے جہاں دیدہ علماء کرام نے ماشاءاللہ. انہوں نے چاہیے کہ بجائے اس دے کہ نسل نو دی ایسی تربیت کیتی جائے کہ آپ ہے نہیں یا گاہک ہے نہیں, ایسی تربیت خدا را ایسی تربیت نہ کرو. انہاں دی تربیت کرو کہ مصطفیٰ علیہ السلام دی غلامی اندر زندگی گزارنی ہے. انہاں دی تربیت کرو اپنے ملک دے دفاع دی خاطر اساں سیسا پلائی دیوار بن کے رہنا ہے. دعا کرو اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما. اور الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث کے اکابرین قائدین نے اپنے ورکر دی تربیت کیتی ہے کہ ہر حال دے اندر ملک دے تحفظ تے ملک دے دفاع دی خاطر اپنی افواج دا دستو بازو بن کے پاکستان دے دفاع دی خاطر اگر اپنا سب کچھ بھی لٹانا پیا او تے گوارا, پاکستان دی سالمیت تے سودا کرنا گوارا نہیں. نرمی ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم,
رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن. میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہویا نا. بہت سارے لوگ ایسے نے کہ جڑے ڈر دے مکیوں نکل گئے نس گئے. جنہ چو ایک ابو جال دا بیٹا اکرمہ بھی ہے، بعد میں مسلمان ہوئے نے رضی اللہ تعالی عنہ. یمن دے علاقے جا رہے سن، نبی علیہ السلام دے کول عورتاں جڑیاں مسلمان ہو رہی ہیں سن آئیاں تے آمینہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھ لیا. امو حکیم نے تے پوچھنے والے پوچھیا حضور پتہ دے بی بی کون ہے؟ چہرہ چھپایا سی، پتہ دے کون ہے؟ آپ فرماندے نے نہیں. کہنے لگے ابو جال دی نوں جے. سبحان. کتھے اسلام نے جا کے اپنے جھنڈے گڈھے نے؟ ابو جال دی نوں جے، اکرمہ دی بیوی. کلمہ پڑھیا مسلمان ہو گئی. نبی علیہ السلام نو آ کے ملی، کہنے لگی حضور میں ایک عرض لے کے آئی ہوں. میرا خامد اکرمہ کوئی شک نہیں اسلام دا دشمن شروع تو لے کے وے تے سونیو جے شفقت کرو تے میرے خامد نو معاف کر دیو. میرے محبوب فرماندے نے امو حکیم جا میں انہوں امان دے دیتی معاف کر دی. حضور میں انہوں لے امان فرمایا لے. لب دی لبان دی تلاش کر دی کران دی. امو حکیم دیاں ملاقاتاں ہو گئیاں جناب اکرمہ دے نال. اکرمہ میں تیرے واسطے حضور کو لو امان لے آئی ہیں، معافی لے آئی ہیں. حیران ہو کے کہنے لگا میرے واسطے معافی؟ بندے نو اپنی کرتوت دا پتہ تے ہوندا ہے نا بھی میں کی کیتا ہے. میرے واسطے معافی؟ کہنے لگی ہاں تیرے واسطے معافی. کہنے لگا منن چ نہیں آوندا. کہنے لگی اکرمہ او تے بڑے ہی مہربان نبی نے، او تے بڑی شفقتاں کرنے والے نبی نے. اکرمہ میری گل تے یقین کرتے چل در مصطفیٰ تے خامد نو نال لیا واپس مدینہ مکہ دی طرف آ رہیاں نے. تے رستے دے اندر ایک واقعہ پیش آیا. ایک جگہ ٹھہرے تے اکرمہ اپنی بیوی امو حکیم دی طرف بڑے حق زوجیت واسطے. تے امو حکیم کہنے لگی اکرمہ میرے تو دور رہی تو کافر ہے تے میں آمینہ دے لال دا کلمہ پڑھ لیا ہے. حیران ہی ہو گیا کہ اینا کسے دے دل دے اندر ایمان پختہ تے پکا تے بل یقین ہو جاندہ. معلوم ہوندہ گل او ہوئی ہے لا الہ الا اللہ. آ گئے حضور علیہ السلام اجے مکے تو باہر ہی سن. آمینہ دے لال علیہ السلام دے صحابہ بیٹھے سن. آپ فرماندے نے صحابیو اکرمہ مسلمان ہون واسطے آ رہا دے. حضور اکرمہ فرمایا ہاں. حضور فرماندے نے اکرمہ مسلمان ہون واسطے آ رہا ہے. اور میں آج ایک سیرت دی کتاب دیکھی ہے خدا دی قسمیں روکنے کھڑے ہو گیا. ایڈا بھی کسے بندے دا حوصلہ ہوندا ہے، ایڈی بھی کسے بندے اندر نرمی ہو سکتی ہے جڈا حوصلہ اللہ نے آمینہ دے لال علیہ السلام نو عطا فرمایا. میرے آقا فرماندے نے صحابیو اکرمہ آ رہا ہے تے مسلمان ہون واسطے آ رہا ہے. تے جدو میرے کول آئے ابو جہل نو کچھ نہ آکھیا دے. جدو میرے کول آئے
آخر او دا باپ ہے تے او دے خلاف کوئی گل کرو گے تے مردیاں دے خلاف گل کریے تے زندیاں نو تکلیف ہوندی ہے۔ اس واسطے ابو جال دے بارے اکرما دے سامنے کوئی گل نہ کرے آجے کہ انہوں تکلیف نہ ہوئے۔ اکرما آ رہا نال امو حکم بھی ہے تے میرے آقا علیہ السلام اینج تشریف فرما سر سامنے جدو آمنہ دے لال نے ویکھیا اکرما آ رہا میرے آقا انج بے ساختہ اٹھے آپ دے کندھے مبارک دی چادر بھی زمین تے گر گئے۔ میرے آقا اگے بڑھے آپ فرماندے نے اے مہاجرہ چودھری آن وچ دیر کر چھڑیا آن وچ دیر کر چھڑیا۔ میرے آقا علیہ السلام تشریف فرما امو حکیم آ کے بہ گئے اکرما کول آ کے بہ گئے جی تسی کی آندے ہو دعوت کی ہے؟ آپ فرماندے نے اللہ ایک کے اللہ ایک کے تے میں اللہ دا رسول ہاں۔ اکرما کہنے لگا جی گل تے بڑی چنگی ہے جتھوں تک تہاڈی ذات دا تعلق ہے سانو پتہ ہے تسی تے اعلان نبوت تو پہلا بھی صادق سو نہ اعلان نبوت تو پہلا بھی امانت دار سو گلاں تے تہاڈیاں ساریاں ٹھیک تے سچیاں نے۔ آمنہ دے لال علیہ السلام دے کول بیٹھا تے آندا اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھیا تے دارہ اسلام چ داخل ہو جاندا۔ میرے آقا فرماندے نے اکرما جی حضرت کچھ مانگ جو کچھ میں باقی ساتھیاں نو دیتا تو بھی سوال کر جو میں انہاں نو دیتا میں تینوں بھی عطا کراں گا۔ عرض کردہ سونےو اور تے کسے شاید دی لوڑ نہیں اللہ کولو دعا کر دیو جنیاں توڑیاں مخالفتاں کردہ رہا ہوں جنیاں دشمنیاں کردہ رہا جن اسلام نو مٹان دے منصوبے تے پروگرام بناندہ رہا اے محبوب جی میں وعدہ کرنا جنیاں طاقتاں اسلام نو مٹان تے خرچ کیتیاں نے میں اس تو ڈبل طاقت اسلام دی عظمت واسطے خرچ کراں گا۔ تسی بس انی شفقت فرما دیو اللہ کو لو دعا کر دیو اللہ مینوں معاف فرما دے بس اینی دعا فرما دیو اللہ منہ معاف فرما دے یعنی نبی پاک علیہ السلام نے بھی پیار تے نرمی دی اخیر کر کے لوگانوں دکھائے او پاک پیغمبر تائیں تے اسی آنے اس پاک پیغمبر علیہ السلام نو کس شعبے دے اندر دیکھے آ جائے نبی پاک علیہ السلام نو جس میدان دے اندر دیکھے آ جائے آپ منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے سب تو باوقار تے سب تو اعلیٰ نظر آؤندے نے اور تائیں تے ساڈا ایمان ہے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دے پاپی ایک پاسے سارے جگ دے پاپی ایک پاسے سمسام نمانا ایک پاسے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ذات وضحا دیاں چمکاں ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے واللیل سیاہی ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے اور کون مصطفیٰ او دیاں جگیں تماں پیانی او
اودیاں جگی تماں پیانی سن کے کلمہ پڑھ لیا کئیانی اودیاں جگی تماں پیانی سن کے کلمہ پڑھ لیا کئیانی کسے نال کوہاڑے بت پن کے بل فالا کبیرہم آکھیا پر کل جا الحق دے اشارے تھی کل جا الحق دے اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے کل جا الحق دے اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے دریا دیاں لہراں ایک پاسے انگلاں وچوں نہراں ایک پاسے دریا دیاں لہراں ایک پاسے انگلاں وچوں نہراں ایک پاسے پتھراں دا پھٹنا ایک پاسے چند پھاڑ دکھانا ایک پاسے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال والاکرام فرما رہے ہیں محبوب جی رب جلیل کی آرڈر فرمایا ادفع باللتی ہے احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمید نرمی حضور علیہ السلام دا سبق امت واسطے درس آپ دا امت واسطے اور پیغام رب العالمین دا امت مصطفیٰ واسطے اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين